انج رچیا ایں میرے قلب دے وچ، جیہدے ونجن نگاہیں اگوں توں دسنا ایں۔ انج رچیا ایں میرے قلب دے وچ، جیہدے ونجن نگاہیں اگوں توں دسنا ایں۔ ہتھ جوڑ کے اپنے رب کولوں منگاں جدن، منگاں جدن دعائیں اگوں توں دسنا ایں۔ اور کراں طلب ندیم کسے شے دی، مینوں سر دا سائیں اگوں توں دسنا ایں۔ کیوں جو تیری شکل پئے وسدے اکھیاں وچ، جیہدے دید بھوائیں اگوں، جیہدے دید بھوائیں اگوں توں۔ بھائی ندیم، خوشامد نہیں کرنی، انہاں دی دھی نوں جانا۔ او کر۔ یار، وجہ نہیں۔ بڑا تیرا میرا تاں کم 25 سال دا سنگ ہے نا۔ نارا صاحب، بڑا مشاعرہ سوہنا بنایا۔ انہاں دی خوشامد نہیں کر۔ بھائی جان، میرے چہرے تے ہنجواں دا ماتم رہیا، کہیں تے خوشیاں دا ساون برسدا رہیا۔ سننی ہن میرے نال گل کہ میرے چہرے تے ہنجواں دا ماتم رہیا، کہیں تے خوشیاں دا ساون برسدا رہیا، دور میری غریبی توں ہوندا گیا۔ جی۔ ہاں، میرے چہرے تے ہنجواں دا ماتم رہیا، کہیں تے خوشیاں دا ساون برسدا رہیا، دور میری غریبی توں ہوندا گیا، کہیں دے بختاں دے جادو تے پھسدا گیا۔ مہرباں بن کے دیون دلاسے کجا، نال رل کے رقیباں دے ہسدا رہیا۔ ویکھو تلخی دی سولی تے چڑھیا ہویا، کر کے انگلی زمانے نوں دسدا رہیا۔ اور اپنے گاٹے دا لہو گھت کے چلیاں دے وچ، جیندے گھر دے میں ڈیوے بلیندا رہیا۔ اپنے گاٹے دا لہو گھت کے چلیاں دے وچ، جیندے گھر دے میں ڈیوے بلیندا رہیا۔ میرے گھر نوں بیگانہ کوئی گھر جان کے، ڈاکو بن کے او بندہ لٹیندا رہیا۔ جینوں سکھ پئے وکھایم قدم با قدم، میرے گاٹے تے چھریاں پھریندا رہیا۔ اوہدے ناں تے نمازاں میں پڑھدا رہیا، میرے کھس کھس کے کوزے بھنیندا رہیا۔ اور کوئی رقیباں دی سازش دا مینوں علم نہ، کوئی رقیباں دی سازش دا مینوں علم نہ، مینوں سجناں دے روپ وچ بلایا گیا۔ توڑ صدقے محبتاں دا تاج یمن، میرے سر توں نماشیں لہایا گیا۔ اور دوستی دی بنا تے میں چپ رہ گیا، اے وی ناجائز فائدہ اٹھایا گیا۔ کہ اج توں سجناں دا وسدا وطن چھوڑنا ہے، نال سختی دے حکم اے سنایا گیا۔ اور ہن ویکھنا غیور پنا کہ نال سختی دے حکم اے سنایا گیا۔ اور حق دی راہ تے میں جم کے کھلوتا رہیا، پیر میرے نہ کہیں توں اکھوڑے گئے۔ حق دی راہ تے میں جم کے کھلوتا رہیا، پیر میرے نہ کہیں توں اکھوڑے گئے، پیر میرے نہ کہیں توں اکھوڑے گئے۔ میری جرات دے جذبے نہ مفلوج تھئے، میری جرات دے جذبے نہ مفلوج تھئے، میتھے ظلماں دے پربت تروڑے گئے۔ میں نہ وکیا نہ جھکیا کسے موڑ تے، ہتھ زنجیراں دے وچ میرے جوڑے گئے۔ میریاں سوچاں دا معیار ودھدا گیا، ظرف میرے دے ہوندے، ظرف میرے دے ہوندے نکھوڑے گئے۔ اور جابر حاکم دا کوئی حکم مننا نہیں، اپنے بختاں دا جینوں گھمنڈ آ گیا ہے۔ جابر حاکم دا کوئی حکم مننا نہیں، اپنے بختاں دا جینوں گھمنڈ آ گیا۔ ظلم ساویں بغاوت میں کیتی جو سہی، میتھے درداں دا ویلا، میتھے درداں دا ویلا امن دا آ گیا۔ میں نہ وکیا نہ جھکیا کسے موڑ تے، میرا کردار رب نوں پسند آ گیا۔ میرے دشمن دا بخت آپے گھٹدا گیا، میرا معیار آپے بلند ہو گیا، بلند ہو گیا۔ اور لفظ ندیم، اتھاں دل دے سخن وکدن، اتھاں اقرار وک جاندن۔ اتھاں دل دے سخن وکدن، اتھاں اقرار وک جاندن۔ اتھاں غیرت وکاندی ہے، اتھاں پگ دار وک جاندن۔ اتھاں دل دے سخن وکدن، اتھاں اقرار وک جاندن۔ اتھاں غیرت وکاندی ہے، اتھاں پگ دار وک جاندن۔ اسے دکھ توں زلیخا دی قبر اج وی تڑپدی ہے کہ باٹیاں دے کیوں یوسف سرے بازار۔ بھاٹیاں دے کیوں یوسف سرے بازار وک جاندن، اور اتھاں بندے کیوں رب جانے تنازعے ویچ دیندے ہن۔ چوں ٹکیاں دے بدلے وچ تقاضے ویچ دیندے ہن۔ ندیم اتھاں غرض کیتے ودی ہر چیز وکدی ہے، اتھاں حتی الوسع بندے جنازے ویچ دیندے ہن۔ بڑی مہربانی۔ دوہڑے دے علاوہ وی کوئی ہور مہمان بیٹھا ہے، نر صاحب؟ بندہ، مرضی، بندہ آخر کار خطا دا پتلا ہے، ہر نکتہ دان توں ڈرنا۔ دل کہیں دا مت گمراہ کر چھوڑے، بے ایمان شیطان توں ڈرنا۔ تے غربت دی ڈیݨ توں نم ڈردا، پر ہک انسان توں ڈرنا۔ کھاوے نمک تے نمک پلیت ہووے، کم ظرف انسان توں ڈرنا۔ تے